آزاد کشمیر دے وچ چلدا پیا ہے نا، ایہہ رولا کی ہے، ایہہ مسئلہ آخر ہے کی؟ ایہہ جیہڑا بہت سارے لوکی سندے ہون گے نا بھئی سیٹاں دا مسئلہ ہے، 12 سیٹاں دا مسئلہ ہے، ایہہ تہانوں سیٹاں سمجھانے آں کہ بھئی ایہہ سیٹاں the problem کی ہے آخر۔ آزاد کشمیر دے وچ آخر مہاجرین دیاں ایہہ 12 سیٹاں دا معاملہ، ایہہ ماجرا، ایہہ قصہ، ایہہ کہانی ہیگی کی ہے؟ کالعدم جوائنٹ عوامی ایکشن کمیٹی مہاجرین دیاں سیٹاں ختم کیوں کراؤنا چاہندی ہے؟ اس ضد دے پچھے کیہڑے کیہڑے خفیہ اندر دے کھاتے چھپے ہوئے آ؟ تہانوں ایہہ چیز سمجھانے آں اور ساری جیہڑی اہم ترین جیہڑی تفصیل ہے، ایہدے اتے گل کردے آں۔ آزاد کشمیر نے جیہڑا نا محبت اور حق دی آواز چکن واسطے سانوں جیہڑا نا پہلے ماضی وچ جانا پئے گا۔ ایہہ کہانی اج دی کیونکہ ہے نہیں، ایہدیاں جڑاں جیہڑیاں نیں بہت پرانیاں نیں۔ اگر آپاں ماضی دے وچ نظر پائیے تاں 1950 دی دہائی دے وچ آزاد جموں کشمیر دی کوئی وی باقاعدہ قانون ساز اسمبلی نہیں ہیگی سی۔ جی ہاں، اس وقت دا نظام بالکل مختلف سی۔ اس دور دے وچ اک صدر ہوندا سی جو مختلف حکومتی انتظامات اور صدارتی احکامات دے ذریعے آزاد جموں کشمیر دے سارے تمام تر انتظامی اور سیاسی معاملات نوں وی چلاندا سی۔ فیر جناب والا 1960 دی دہائی آئی ہے، جو پاکستان دے وچ فیلڈ مارشل ایوب خان دا بیڑی سسٹم دا زمانہ سی۔ اس دور دے وچ نظام نوں اک نویں شکل دتی گئی اور آزاد کشمیر سٹیٹ کونسل تشکیل دتی گئی، جو کہ کل 24 اراکین دے اتے مشتمل سی۔ ہن اس کونسل دی بناوٹ نوں غور نال سمجھن دی ضرورت وی ہیگی ہے۔ ایہناں 24 اراکین دے وچوں 12 ممبرز جیہڑے نیں اوہ کشمیری مہاجرین جیہڑے نیں اوہ منتخب کردے سی، جو کہ پاکستان دے مختلف شہراں دے وچ مقیم سی، جدکہ باقی 12 اراکین دا انتخاب خود آزاد جموں کشمیر دے اندر رہن والے ایہہ جیہڑے مقامی لوک سی نا، اوہ کردے سی۔ اچھا، ایہہ جیہڑا نظام ہے نا، ایہہ توازن برقرار رکھن واسطے بنایا گیا سی، جو کہ مختلف انتظامی تبدیلیاں دے نال 1960 دی دہائی دے وچ کامیابی نال جاری رہیا۔ اور ایہنے فیر مہاجرین نوں پاکستان دے وچ رہندے ہوئے وی آپدے وطن دی سیاست دے نال جوڑ کے رکھیا۔ گل ایتھے ختم نہیں ہوئی، ہجے تاں کہانی شروع ہوئی ہے۔ وقت بدلیا، سیاسی شعور دے وچ مزید اضافہ ہویا تاں 1970 دے وچ آزاد جموں کشمیر ایکٹ دے وچ اک تاریخی اور انتہائی اہم تبدیلی کیتی گئی۔ اس تبدیلی دے تحت ون مین ون ووٹ، یعنی اک فرد اک ووٹ دے بنیادی اور جمہوری اصول نوں آزاد جموں کشمیر دے وچ جیہڑا نا مکمل طور تے تسلیم کر لیا گیا، جو جمہوریت نوں اک پاسے اک بہت وڈا اور اک مضبوط قدم وی سی۔ اس توں بعد 1974 دا سال آیا، جو کشمیری سیاست دے وچ اک اہم سنگ میل دی حیثیت وی رکھدا ہے۔ 1974 دے عبوری دستوری ایکٹ دے مطابق آزاد کشمیر دے وچ باقاعدہ اسمبلی دے قیام دی راہ ہموار ہوئی، اوہنوں سدھا پدھرا کیتا گیا۔ اس قانون دے تحت بنن والی جیہڑی قانون ساز اسمبلی ہے، اوہدے واسطے پاکستان دے مختلف شہراں دے وچ رہن والے کشمیری مہاجرین واسطے 12 سیٹاں مستقل طور دے اتے مختص کر دتیاں گئیاں، جو کہ انہاں دا آئینی اور قانونی حق سی، جو انہاں نوں نہیں دتا گیا۔ اچھا، اگر آپاں جیہڑی موجودہ صورتحال ہے اوہدا جائزہ لئیے تاں ایس ویلے آزاد جموں کشمیر دی قانون ساز اسمبلی کل 53 سیٹاں دے اتے مشتمل ہے۔ انہاں 53 سیٹاں دے وچوں 45 جنرل سیٹاں نیں، جیہدے اتے براہ راست جیہڑا ہے نا، براہ راست وی اور عوامی ووٹرز دے ذریعے انتخابات وی منعقد ہوندے آ۔ انہاں 45 جنرل سیٹاں دی تقسیم وی جیہڑی ہے نا، اوہ نہایت دلچسپ ہیگی ہے، جیہدے وچ 33 سیٹاں دے اتے آزاد جموں کشمیر دے اندر انتخابی دنگل وی سجدا ہے اور اوتھے دے مقامی لوک آپدے جیہڑے نمائندے نیں نا، اوہ چندے آ، جدکہ باقی 12 سیٹاں دے اتے پاکستان دے مختلف صوبیاں دے وچ رہن والے کشمیری مہاجرین آپدے حق رائے دہی دا استعمال وی کردے آ۔ معلومات دے مطابق مہاجرین دیاں انہاں 12 سیٹاں دے وچوں 10 سیٹاں صوبہ پنجاب وچ نیں، اک سیٹ جیہڑی ہے صوبہ سندھ وچ ہے، اک سیٹ جیہڑی ہے صوبہ خیبر پختونخوا دے وچ ہیگی ہے۔ اچھا، اس توں علاوہ اسمبلی دے وچ خواتین واسطے پنج سیٹاں، ٹیکنوکریٹ واسطے اک سیٹ، علماء مشائخ واسطے اک سیٹ، سمندر پار یعنی اوورسیز کشمیریاں واسطے وی اک سیٹ رکھی گئی ہے۔ ایہہ ہے جناب والا اوہ پورا دا پورا ڈھانچہ جیہدے اتے آزاد کشمیر دی جمہوریت کھڑوتی ہے۔ ایہدیاں بالکل لتاں سلامت نیں، دھڑ بالکل سلامت ہے، آرام سکون نال کھڑوتی ہے۔ اچھا، ہن جیہڑا ہے نا نکتہ جیہڑا اصل ہیگا ہے، جیہڑا مدعا اصل ہیگا ہے، اوہدے ول آنے آں۔ اس حقیقت دے وچ کوئی شک نہیں ہے کہ کشمیری مہاجرین دیاں ایہہ 12 سیٹاں ہمیشہ توں پاکستان دی وڈی اور مرکزی سیاسی پارٹیاں دے زیر اثر رہیاں نیں اور ایہہ کھلا راز ہے۔ آزاد کشمیر دے اندرونی اضلاع دے وچ تاں جیہڑا نا اوہ انتخابات کسے حد تک آزادانہ جیہڑے نا اوہ ہوندے آ اور منصفانہ وی ہوندے آ اور شفاف وی ہوندے آ اور اوتھے دی عوام آپدی مرضی دے نمائندے وی چندے آ۔ لیکن پاکستان دے مختلف شہراں دے وچ رہن والے مہاجرین دیاں سیٹاں دے اتے ہون والے انتخابات دی شفافیت دے اتے ہمیشہ انگلیاں ہی اٹھدیاں نظر آئیاں نیں، اوہدے اتے ہمیشہ انگلیاں چکیاں گئیاں نیں۔ ملک دے وچ ہون والے دیگر عام انتخابات دی طرح ایہناں مخصوص سیٹاں دے اتے وی انتخابی دھاندلی، سیاسی اثر و رسوخ، آہ ہو گیا، اوہ ہو گیا، ایں ہو گیا، اسی مر گئے، لٹ گئے، برباد، ایہہ الزامات لگدے۔ اچھا، ہن عقل دی گل تاں ایہہ ہے کہ اس انتخابی دھاندلی دے جیہڑا سسٹم ہیگا نا، ایہدے اتے کم کیتا جاوے، نظام نوں ذرا صاف کیتا جاوے، کورا کیتا جاوے، شفاف بنایا جاوے، ووٹ چوری دا جیہڑا راہ ہے اوہ روکیا جاوے اور الیکشن کمیشن نوں مضبوط کیتا جاوے تاکہ کوئی وی مہاجرین دے ووٹ دے اتے کھلم کھلا ڈاکہ نہ پا سکے۔ لیکن ایتھے گنگا نے ایں نوں جانا ہے، گنگا پٹھی ہوئی پئی ہے، مطلب گنگا ہی الٹی چلدی پئی ہے، کیونکہ کالعدم جوائنٹ عوامی ایکشن کمیٹی دھاندلی روکن دی تاں گل ہی نہیں کردی، بلکہ اوہ کہندی صرف کی ہے؟ اوہ سرے توں ایہناں 12 سیٹاں دا خاتمہ چاہندی ہے۔ ایہہ مینوں پہلے ایہہ دس دیو کہ بھئی ایہہ کتھے دی عقل مندی ہے؟ ایہہ چلدا کی پیا؟ ایہہ کتھے دی عقل مندی ہے کہ کسے خرابی نوں دور کرن دی بجائے کہندے آ کہ جی ایہہ آہ ادارہ ٹھیک نہیں ہیگا، ایہہ ادارہ ہی ختم کر دیو، پورے نظام نوں جیہڑا نا اوہ چک کے پراں مارو، تباہ کر دیو ایہنوں۔ سیاسی ماہرین اور قانون دان جیہڑے ہیگے نیں، اوہناں دا واضح کہنا ہے کہ مہاجرین دیاں ایہناں اہم سیٹاں دا خاتمہ کسے وی نام نہاد عوامی تحریک یا سڑکاں دے اتے ہنگامہ آرائی دے ذریعے ممکن نہیں ہیگا۔ اچھا، جے ویسے ریاست ایویں کرن لگ پوے تاں اوہی جیہڑی میں پہلے گل کیتی ہے کہ چار پنج بندے اکٹھے ہو جان گے، آکھن گے جی اسی فلانا قانون نہیں مندے، ایہہ قانون ہی چینج کر دیو۔ بہرحال، ایہناں سیٹاں نوں آئینی تحفظ حاصل ہے اور اوہناں دا خاتمہ یا ایہناں دے وچ کسے وی قسم دی تبدیلی صرف اور صرف آزاد کشمیر دی قانون ساز اسمبلی دے ذریعے ہی ممکن ہو سکدی ہے۔ اچھا، اسمبلی دے کولے وی جیہڑا نا اوہ ایہی قانون سازی دا اختیار ہیگا ہے اور ایہدے علاوہ کوئی دوسرا جیہڑا راہ ہے نا، اوہ موجود ہی نہیں ہے، اوہ ہیگا ہی نہیں۔ آزاد کشمیر صدارتی ریفرنس دے اتے اوتھے دی سپریم کورٹ نے اک تاریخی اور واضح فیصلہ دے کے رکھیا ہے، جیہدے مطابق مہاجرین دیاں ایہناں 12 سیٹاں نوں مکمل دستوری اور آئینی تحفظ وی حاصل ہے۔ اس واسطے ایہناں سیٹاں دے خاتمے یا ایہناں دے کوٹے دے وچوں کسے وی قسم دا ردو بدل، ہیرا پھیری صرف اور صرف قانون ساز اسمبلی دی دو تہائی اکثریت ہی کر سکدی ہے، کوئی جتھا، کوئی گروہ یا کوئی اک کالعدم تنظیم نہیں۔ سڑکاں دے اتے بہہ کے آئین تبدیل نہیں ہوندا۔ ایہہ قانون دی حکمرانی دا نظام ہے، ٹھیک ہے؟ ایتھے کوئی جنگل دا قانون نہیں چلدا ہے۔ آخر ایہہ 12 نشستاں اینیاں کیوں امپورٹنٹ نیں؟ مسئلہ کی ایہناں دے وچ؟ وجہ بڑی واضح ہیگی ہے۔ ایہناں نشستاں دے ذریعے پاکستان دے وچ رہن والے لکھاں کشمیری مہاجرین آپدی آواز اسمبلی تک پہنچاندے نیں۔ ایہہ نشستاں پاکستان اور کشمیر دے درمیان اک مضبوط سیاسی رشتہ ہے جو کہ ایہنوں جوڑ کے رکھدا ہے۔ اک نظریاتی پل ہیگا ہے، اک نمائندہ رابطہ ہے۔ آخر ایہہ کالعدم کمیٹی مہاجرین دیاں سیٹاں ختم کیوں کروانا چاہندی ہے؟ اصل کہانی سمجھ تاں آ گئی ہوئے گی۔ اصل مقصد ایہہ وی ہے کہ پاکستان اور آزاد کشمیر دے درمیان موجود جیہڑا رشتہ ہے نا، ایہنوں کمزور کیتا جاوے، بھئی ساڈا صرف اوتھے کنٹرول ہووے، ہور کسے دا نہیں ہونا چاہیدا۔ مہاجرین دیاں ایہہ 12 سیٹاں پاکستان اور کشمیر دے درمیان اک مضبوط سیاسی اور نظریاتی پل دی حیثیت رکھدیاں، اور ایہناں سیٹاں نوں ختم کرن دا مطلب اس پل نوں ڈیگنا ہے، فیر رابطہ ہی ختم ہو جائے گا۔ پاکستان دے وچ رہن والے لکھاں کشمیریاں نوں اوہناں دے سیاسی حق توں محروم کرن دی سازش ہے اور جمہوریت دے اتے جیہڑا نا اوہ اک ڈاڈھا وار ہے۔ ایہہ شرپسند عناصر چاہندے آ کہ مہاجرین خود نوں الگ تھلگ محسوس کرن، بھئی سانوں اک خطہ مل جاوے، ساڈا جو دل چاہے اسی اوہ کریے تے ساڈے تے کسے دا وی جیہڑا نا اوہ ہمہ دعویٰ نہ ہووے۔ اگر ایہہ نشستاں ختم ہو گئیاں تاں سوال ایہہ پیدا ہوندا ہے کہ ایہناں لکھاں مہاجرین دی نمائندگی کون کرے گا؟ ایہناں دے مسائل واسطے آواز کون چکے گا؟ کون گل کرے گا ایہناں دی؟ اور ایہناں دی سیاسی شناخت اوہ کتھے رہ جائے گی؟ بہرحال جناب والا، ناقدین دا موقف ایہہ ہے کہ ایہناں نشستاں دا خاتمہ دراصل اس سیاسی رشتے نوں کمزور کرن دی کوشش ہے۔ ایہناں دے مطابق ایہدے وچ پاکستان دے وچ جیہڑے مقیم کشمیری نیں، جیہڑے رہن والے کشمیری نیں، جیہڑے مہاجرین نیں، اوہناں نوں الگ تھلگ محسوس کر سکدے آ، وی اوہ اپنے آپ نوں سمجھن کہ جی ساڈا آپدا ہی نظام ہے۔ اور ایہی اوہ وجہ ہے کہ ایہہ معاملہ صرف اور صرف ایہناں کو جیہڑیاں نشستاں ہیگیاں 12، اوہناں دا نہیں ہیگا، ایہہ نمائندگی دے حق دا وی ہے، جمہوریت دے اصول دا وی ہے اور آئینی تسلسل دا وی ہیگا۔ اک حقیقت تاں خیر واضح ہے، قانون ساز اسمبلی موجود ہے، آئین جیہڑا ہیگا ہے موجود ہے، عدالتاں وی کوئی تے کوئی بھجیاں نہیں ہیگیاں، عدالتاں وی ہیگیاں نیں۔ اور ایہہ جیہڑا سپریم کورٹ دا فیصلہ ہے، ایہہ وی ہیگا ہے۔ اس واسطے کسے وی تبدیلی دا راہ ہے نا صرف قانون توں لنگھدا ہے۔ ایہہ تاں بڑی تنقید کردے آ کہ جی شہباز شریف صاحب نال ساڈا معاہدہ ہویا سی تے فلانا ہو گیا، ڈھمکانا ہو گیا، تے وی ایہہ 6 مہینیاں بعد ایسا کیہڑا چوہا چھڈ دتا ہے ایہناں دی تحریک دے وچ کہ جناب اسی احتجاج کرنا ہے۔ باقی اگر حکومت دے اتے تنقید ہے تے ایہناں دے اتے وی ہے نا۔ ایہہ جیہڑے 6 مہینے سی اودوں بولدے، اودوں کیوں نہیں بولے؟ بلکہ 6 کی، سال ہون والا ہو گیا، اودوں بول لیندے، کوئی قانون دا راستہ اختیار کر لیندے تے قانون نے کوئی نہ کوئی راہ تاں کڈھ لینی سی نا۔ قانون توں تاں کوئی چیز باہر نہیں نا ہیگی۔ اختلاف رائے منیا ہر شہری دا حق ہے، ہر بندے دی آپدی جی سوچ ہوندی ہے، آپدے آپدے حقوق ہوندے نیں، اوہ حق حاصل ہے۔ تنقید دا وی حق ہے، مطالبات دا وی حق ہے، لیکن آہ جیہڑا آئینی جیہڑا گول گھدیرا بنیا ہویا نا، دائرہ بنیا ہویا ہے، اوہدے اندر رہ کے جو کرنا ہے کرو، ہر چیز منی جائے گی جمہوری طریقے نال، قانون دے مطابق۔ کیونکہ ریاستاں آہ جیہڑی نعرے بازی ہے نا وی جھنڈا چک لیا تے تمر دے ڈنڈے چک لئے تے چار پنج بندے جیہڑے نیں اکٹھے ہو کے شلواراں ٹنگ کے تے نکل پئے جی سڑکاں دے اتے، جو ہم جی نعرے بازی کریں گے اور فلانا کام کر دیں گے، اپنے حقوق منوا لیں گے، اپنا فلانا کر لیں گے۔ ایویں نہیں ہوندا، کدی وی کتے وی ایویں نہیں ہوندا۔ ہر چیز قانون دے دائرہ کار چ چلدی ہے، جذبات نال نہیں چلدی ہے۔ جذبات نال چلدی ہوندی تے ایتھے ہر بندہ ہی راضی ہوندا۔ ایہہ چیزاں اداریاں نال چلدیاں نیں اور آئین جیہڑا ہے نا، ایہناں چیزاں نوں مضبوط کردا ہے۔ سو ہمیشہ اگر تسی اپنے گھر دے وچ کسے جگہ تے اگ لاؤ گے، اک پاسے اگر اگ لگے گی تے اوہدا دھواں پورے گھر دے وچ پھیلے گا۔ سو پاکستان دے وچ کسے وی جگہ تے امن و امان دی جیہڑی صورتحال ہے اوہ خراب ہوندی ہے تے اوہدا دھواں، اوہدا سیکا پورے پاکستان نوں جاندا ہے۔ ادارے اور جیہڑے لوک نیں، جیہڑی عوام ہے، ایہناں دے درمیان اک امن جیہڑا نا اوہدا ہونا بہت ضروری ہے۔ ایہناں دوناں دے وچ اعتماد دا ہونا بہت ضروری ہے۔ کدی وی کسے چیز نوں ایس حد تک لے کے نہیں آؤنا چاہیدا کہ گل بات توں وی انسان جاوے۔ ہر چیز دا، ہر مسئلے دا حل جیہڑا ہے نا، اوہ مذاکرات ہے، اوہ گل بات ہے، اوہ لڑائی جھگڑا نہیں ہے۔ ایہدی بہترین مثال جیہڑی ہے، آہ جیہڑی پچھلے 3 مہینیاں توں رولا چلیا ہویا سی، جیہڑی گولہ باری، بم بارود چلدا پیا سی، آخر آنا پیا نا اک ٹیبل دے اتے۔ جنہاں نے 47 سال تک اک دوجے دا منہ نہیں دیکھیا، بہنا پیا نا فیر ٹیبل تے۔ اوہ تاں فیر وی سمجھ لو کہ بئی اوپرلے لوک نیں، اوہ تاں فیر وی امریکہ، اسرائیل تے ایران ہے۔ ایتھے تاں فیر وی گھر دے لوک نیں، گھر دے لوک نیں، اک ملک دے لوک نیں، تاں اوہناں دے وچ گل بات دا جیہڑا راہ ہے اوہ بند نہیں ہونا چاہیدا۔ ہر چیز جیہڑی ہے نا اوہ گل بات دے نال اگر حل ہو سکدی ہووے تے اوہنوں، اس رولے نوں سڑکاں دے اتے لے کے نہیں آؤنا چاہیدا۔ بہرحال، پروگرام دے وچ وقت ہویا چھوٹی جیہی بریک the. Break توں بعد گل بات جاری۔